ماما، ایہہ ابو جہل دی جیہڑی کسان اولاد آہدے نا۔ جی۔ ایہہ گل پڈڑی ہے؟ جی، ایہہ گل بالکل پڈڑی ہے۔ کیویں کجھ وچ بندے مڑدے مکردے وی ہن، ساڈے راجے وی ماڑے پوندے نیں۔ ایہہ گل ہی ابو جہل وچوں ہی آ۔ جی ہاں۔ تے ایہہ جے ابو جہل وچوں ہی آ ودی اولاد آ اسی۔ تے جے کوئی اوڈ موڈ پھولنا ہووے، تے پھول لیساں؟ جی ہاں، پھول لیساں کہ۔ تے جے پھول لینا تے مڑ کوئی گل ٹور کھاں بھلا۔ اپنے تھاں لکھاں گا، ابو جہل دا اس گلاں نال چھک لونجی۔ جی۔ بخشا۔ نال انہاں نے گل دس چھڑی ہے، آ میرا ماما ہے جو۔ ہاں۔ تے آ انجے آکھیا، ابا اساں کجھ اپنی پیڑھی دی گل کر لویے۔ جی۔ کجھ اینوں وی پتہ ہے، کجھ وچ ماڑا چنگا مینوں وی پتہ ہے۔ جی۔ کہیں تھڑک گئے سے تے معافی چا دیویا ہے۔ ایدے توں اج پیڑھی سندے ہاں۔ آ میراثی شراثی کوئی نہ، اونجے اپنے جویں پیو دادے دا ناں پتہ ہوندا ہے۔ جی۔ انج ہی ساڈے وی او گل گویڑا ذہن چ ہے، تے اسی اپنے کول گن لینے ہاں کہ وت۔ آ ماما سنا کھاں مڑ کے کیہڑی تین گل ہوندی ہے۔ نہیں جی، گل ایہہ ہوندی ہے۔ جی۔ بس ساڈا جیہڑا شجرہ ہے، او بالکل ٹھیک ٹھاک ہے۔ جی۔ بخشا حیدراں دا، حیدر رامے دا، راما لالے دا، لالا حاکماں دا، حاکم عزتاں دا، عزت پناہ دا، پناہ طاہر دا، طاہر دلور دا، دلور حیات دا، حیات خیرے دا، خیرے صادق دا، صادق بیدا دا، بیدا اسماعیل دا، اسماعیل جان محمدا دا، جان محمد سرکا دا۔ ماما، ایتھے گل ڈکی۔ اچھا۔ اس جائی تے اسی ہاں رل ونجو۔ جی۔ ایتھے اسی رلوں ہاں۔ میں وی وت ایتھے اپنی گل تہانوں دسیندا۔ اچھا جی۔ میرا ناں وت انج بندا اعظم فیض دا۔ جی۔ فیض شیرے دا، شیرا سارو دا۔ جی۔ سارو دادو دا، دادو نامے دا، ناما کھیوے دا، کھیوا ممور دا، ممور سئی دا، سئی سلول دا، سلول کمال دا، کمال سگر دا، سگر محبت دا، محبت جان محمد دا تے جان محمد سرکا دا۔ جی، سرکا تھاں توں رل گیو سے۔ سرکا تھاں رل گیو سے کہ؟ رل گیو سے تسی۔ مڑ اتھے ہک ہو گیا۔ چلو، اتھے اللہ کیتے تے کنڈی تے چنگی پے گئی۔ جی ہاں، بڑی سوادی۔ ہن گل اس توں اگے رڑے ٹوری۔ اچھا جناب۔ اے سرک اگوں کتے؟ سرک دلمے دا، دلما کلاس دا، کلاس کوڑ دا، کوڑ چنن دا، چنن ڈھیرے دا، ڈھیرا لامبے دا، لامبا چھتر دا، چھتر راجے دا، راجا دروانے دا، دروانا لکھن دا، لکھن سلطان سندے دا۔ اے ایتھے میرے خیال اے او جا وے جتلے اسی برصغیر وچ آئے آں۔ جی، انج۔ ایتھے ہک نکھیڑا میرے دل کر چھڑیے۔ بھئی سلطان سندا۔ جی۔ اے محمد بن قاسم دے لشکر دے نال آیا ہی عرب توں۔ جی، انج ہی آہدے۔ اگوں سلطان سندے دا پتر آہی لکھن۔ لکھن۔ لکھن دا درانا آہی۔ جی۔ تے درانے دا پتر آہی، او دا ناں راجا آہی۔ اوتھوں اے راجا ساڈی ال پئی، ساڈی ذات بنی۔ جی، راجے اوتھوں سارے جتنے راجے سی، ساڈا ہی اکٹھے ہو ویندے آں، ساڈا اوتھوں دادا ہک ہو گیا۔ اس راجے دی اولاد ہاں۔ جی، اس راجے۔ اس راجے توں راجے بن گیا، پہلو اسی عرب دے وچوں آئے ہاں، اے ہاں۔ جی ہاں۔ جی۔ تے اس راجے چوں مڑ اے جتنے، اگوں میرے خیال دو لڑ وڈے راجیاں دے بندے نے۔ ہک جول ہن۔ جی ہاں، ہک جول دا خاندان آ، ابھردن ٹر ویندا۔ منڈی والے جتنی جو ہے، او سارے جولاں وچوں۔ جول دی اولاد ہے۔ جی۔ تے اسی لاندے جیہڑے ٹر وینے آں۔ سرگودھے جیہڑے چوکھے بیٹھے نے، لامبے دی ہن۔ اے اسی لامبے دی اولاد آں۔ تے دوجے جیہڑے کھنڈے ہوئے نا ہر پاسے راجے۔ جی۔ او بھی جتھے تک مینوں کو پتہ ہے نا، جی۔ او بھی گئے اتھوں ہی گئے۔ جی ہاں۔ او انج آ دو بھیڑ جیہڑے، ہک تے جیہڑا سکھ گورنر مری گیا سی نا راجے کولوں ہزارے۔ ہاں، ہاں، جی ہاں۔ اوہدے چ ہزاراں لوک راجیاں دے ول ہو گیا سی۔ جی ہاں، اس ویلے راجے جیہڑے آئے نا، ہاں۔ ایہہ ہزارہ چھڈ گیا بس سکھاں دی حکومت ہے۔ جی۔ تے سن سارے کھنڈ پٹ گئے ہر پاسے۔ کجھ او ہن۔ جی ہاں۔ کجھ جیہڑا ہریانہ والا تے راجے والا بھیڑ ہویا، او وی کوئی چوکھا بھیڑ ہو گیا، یا دن ہریانہ دے کوئی 6 20 بندہ مری گیا سی۔ جی ہاں، او بڑا وڈا بھیڑ ہویا۔ اوہدے وچ بھی ڈھیر علاقے راجیاں دے ویہلے ہو گئے ہن، تو ہر پاسے کھنڈے ہوئے نے۔ جی ہاں، انج ہی گل ہے۔ ہاں، تے ہن اس توں گل اتیرڑے وی نہ چا ٹوریے۔ ہور بڑی چنگی گل ہے کہ ساڈی راجیاں دی گل جیہڑی ہے، ایہہ چنگی ہے تاں۔ ابو جہل تائیں اپڑا چھڈیے۔ ہاں، ہاں، جی۔ اس توں اتاں تاں وت اگاں گل اونج بھی نہیں گئی۔ جی، انج ہی ہے۔ سلطان سندے تے گل اپڑائی ہے نا؟ جی ہاں، سلطان سندے تے۔ سلطان سندا زد دا ہویا۔ جی، انج ہی۔ زد زادم دا ہویا، زادم حنیف دا ہویا، تے حنیف عکرمہ دا ہویا۔ جی۔ تے عکرمہ ابو جہل دا ہویا۔ جی، انج ہی۔ ایہہ ابو جہل نوں اسی اپڑ ہی ویندے ہاں۔ ایہدے توں بھاواں اسی اوراں پراں موڈھا مروڑیے وی نا۔ جی ہاں۔ ایہہ ساتھوں ایہہ اس گلوں ہٹیندا نہیں۔ نہیں ہٹیندا۔ تے دوجا پیو ماڑا ہووے، بھاواں چنگا ہووے۔ جی، انج۔ پیو تاں اپنا پیو ہی ہوندا ہے نا۔ جی، تے مکرنا دی لوڑ وی کیہڑی ہے؟ ہک وچوں وڈکا جیہڑا اوہدے توں تھوڑا کوئی بھی ہے۔ ہاں۔ تے ہن عکرمہ رضی اللہ عنہ جیہڑے ہن، او تاں حضور دے صحابی ہن، انہاں تاں حضور دا کلمہ پڑھیا ہے۔ جی ہاں۔ تے ابو جہل توں گل اتاں ٹور لئی ہے، ہشام توں اتاں جا کے پنجویں پیڑھی۔ جیہڑا حضور نبی کریم دا خاندان ہے نا، جی۔ ایہہ ابو جہل دا وی اوہدے نال ہی رل ویندا ہے۔ آپ دے خاندان نال ہی رل ویندا ہے۔ اس خاندان نال۔ تے اس توں تاں مڑ حضرت آدم تائیں تاں ساری پیڑھی اونج ہی لکھی ہوئی ہے۔ جی، انج ہی۔ اس طرح ساڈا راجیاں دا جیہڑا شجرہ ہے، میرے خیال ہے چنگا بھلا محفوظ آ۔ کوئی آ نکی وڈی غلطی ہکی ادھی دی، مڑ کے لکھنا وچ ہو، کئی پڑھنا چ ہو، ایہہ غلطی ہو گئی۔ ہور ہر پاسوں، ہر جائی توں ایہہ ہی لبھدا ہے۔ ایہہ اج انجے مامے ہوری جھل گئے ہن۔ ہاں۔ تاں میں آکھیا بئی کجھ انہاں دے توں سندا، کوئی چار پیڑھیاں مینوں پتہ ہے۔ جی۔ تے ایہہ انجے آ پیڑھیاں چ گندے آں، اپنی راجیاں دی گل کریندے آں۔ ایہدے چ کوئی ہکی ادھے دا فرق، وادھا گھاٹا کوئی، کیونکہ اساں، او ساڈے کول، او میراثی ساڈے کول شجرے لکھے ہوئے ہن۔ جی، ہاں۔ او لکھے ہوئے جیہڑے ہوندے نیں، انہاں دی ہور گل ہوندی ہے۔ جی ہاں۔ او جیہڑے پکائے ہوئے ہوندے نیں، مڑ بندے نوں بھل لگنوں نہیں رہندی۔ کوئی ہکی ادھی پیڑھی دی کوئی کہیں بھل لگی ہوئی ہے نا، تے اوہدی سنگیاں توں منگ لیساں معافی۔ جی، انج تے اونج جیہڑی گل ہے، میں جے تو ایہہ گل چون ہو گئی ہے۔ جی، ایہہ گل سوادی ہو گئی۔ گل سوادی ہو گئی ہے۔ ہک تاں اسی جا کے جان محمد اتھے رل گئے اسے۔ ہاں۔ تے اتے جان محمد کلاسہ دا ہویا۔ جی۔ کلاس دلمے دا ہویا۔ ہاں۔ کلاسہ تھاں جا کے ڈھیر راجے رل ویندے۔ ڈھیر راجے رل ویندے۔ میاں رانجھا جیہڑا، ہیر والا رانجھا۔ جی، جی۔ او وی جا کے اتھوں دلمے تھاں وی رل ویندا۔ ایہہ گل جیہڑی ہے نا، وت کی اکٹھے ہوسے۔ جی۔ تے ایہہ گل وی اپنے سنن والیاں نوں سناونی ہے۔ اج ہن گل لمیرڑی پئی ہوندی ہے۔ جی۔ اتنی ہی پوری کردے ہاں۔ ہاں۔ تے سارے سنگی جیہڑے سانوں فیس بک تے سندے ہن، جیہڑے ساڈے یوٹیوب چینل پنجاب وسیب تے سانوں سندے ہن، ساریاں نوں اسی ہن پہلو سلام کرنا بھل گئے ہاں، تے اخیر تے سلام وی کردے ہاں۔ جی۔ ساریاں کن دعائیں وی کردے ہاں۔ تے نال ایہہ وی آہدے ہاں بئی کوئی وت اگلی گل ہے، انہاں تائیں تسی ساڈی اڈیک رکھسو۔ شالا خوش پئے وسو تے جگ جگ جیو، حیاتیاں مانو۔ رب راکھا۔ کیا بات۔